آ میرا بھائی عربی تاجدار صلی اللہ علیہ وسلم حدیبیہ دے مقام تے 1500 صحابہ رسول اللہ دے نال نے عروہ بن مسعود مشرقین مکہ دے طرف سفیر بن کے آیا خبر گیری کرن آیا جاسوسی کرن آیا ہوئے انہاں بھیجیا جا تک کیا کہ اللہ دے حبیب دے جڑے نال صحابہ نے اور رسول اللہ دی عزت تعظیم کس انداز نال کر دیں جو تو پوری دنیا تے غلبہ کرن دے رات نال نکل پائے نے بڑیا جنگا کر رہے نے حضور دے صحابہ دے بارے خبر لے کے عروہ بن مسعود آیا ہے مشرقین مکہ دے طرف ہے بڑا پکا تے ڈاڈا مشرق سی آیا ہوئے 3 دن 3 رات اس پڑاؤ کیتا لوک لوک کے ویکھ داریا عمل رسول اللہ دے صحابہ دا تقداریا ہون جدو آیا سی پکا مشرق سی واپس جدو جان لگ گئے تے پکا ایمان والا سی ایمان والا سی پکا مضبوط ایمان والا بن گیا توجہ ہے آ میرا بھائی ہن جو تو واپس گیا وے مشرکین مکہ تے کفار مکہ کہن لگے دس کی تک کیا ہے کہن لگا وفتو علی الملوک وفتو علی قیصر وکسرا والنجاشی واللہ ان رأیت مالکا یعظم اصحابہ ما یعظم اصحاب محمدا صلی اللہ علیہ وسلم ان تنخم النبی نخامتا الا وقات فی کف رجل منہ فضل بها وجهه وجلده ما يصب منه اخذ من بلل يد صاحبه واپس جدو گیا مشرک کافر کہنے لگے دس کی تک آیا ہے عروہ بن مسعود کہنے لگا میں اے تک آیا میں بڑے بڑے بادشاہاں دے دربار وفد لے کے گیا ہوں میں قیصر بادشاہ کول گیا جڑا روم دا بادشاہ سی میں کسرا بادشاہ کول گیا جڑا فارس دا بادشاہ سی میں نجاشی بادشاہ کول گیا جڑا حبشے دا بادشاہ سی توجہ ہے بڑے بڑے بادشاہاں دے دربار میں گیا انہاں دی عزت تعظیم خادم نوکر انہاں دی ہوندی میں ویکھی لیکن میں انج دی تعظیم انہاں دی نہیں ویکھی جنج دی تعظیم محمد دے صحابہ کر دے نعرہ تکبیر نعرہ رسالت ہائے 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 انہاں کا کی تکیا ہی او ساکا میں اے تکیا ہے ان تنخم النبی نخامتا الا وقات فی کف رجل منہ ساکا میں تکیا کہ اللہ دے حبیب اپنے نق دا فضلہ شریف لعاب دان یا وضو دا پانی وضو کر دینا تے لگ تے پانی جسم نو جڑا زمین ال جاندہ ہے صحابہ زمین تے نہیں جان دے حدیث بخاری شریف ہن وضو دا نبی دا پانی جسم نال وضو اللہ دے حبیب چہرہ دھویا ہے پانی لگ گئے چلو بھر سٹے ہے ہن لگ کے جڑا پانی آ رہا ہے نا بازوان تے لگ کے آ رہے ہیں پیرہ مبارکہ تے لگ تے آ رہے ہیں صحابہ نہیں جان دیں دے ہتھاں تے لائیں دے ہنے قرآن اچھ نہیں بھئی میں کرو اجی میں قرآن اچھ نہیں بھئی محمد نا چمو قرآن اچھ نہیں تے اے بھی تے کوئی نہیں کہ جدو وضو دا پانی نبی پاک کریں تے تُسی تھلے نہ جاون دیو ہتھاں تے لائے تے چہرہ تے ملو اے ہی تے قرآن اچھ کوئی نہیں ہاں صحیح اے ہے تو انہوں نے پوچھو باندرانو لام لوٹا دے می مور نو نرنگی ستھن اچھی آلا نو کنی موٹی پوچھو پاک نامرادو اے تا قرآن اچھ کوئی نہیں بھئی نبی دا لعا بھی چہرے تے ملو اے تا قرآن اچھ کوئی نہیں صحابہ ملی کھلن ہاں حدیثی منی بیٹھے والے حدیثی منے بدے ہو نبی پاک دا نق دا فضلہ شریف ہو ملی بیٹھے نا قرآن اچھ حکم کو نہیں آیا بھئی اے واضح آیا ہوئے بھئی لعاب دا نا لائے کہ اللہ فرماوے ملو کوئی نہیں پانی دے قطرے وضو دے ملو کوئی نہیں لیکن انہاں صحابہ نو راہ مل ہے جو اللہ فرمایا وَتُوَزِّرُ میرے رسول دی تعظیم کرو انہاں سمجھائے ساڑھے نبی دی تعظیم ہے تے آسا محمد دا نا چمائے آسا بھی یہ سمجھائے ساڑھے محمد دی نا دی تعظیم ہے توجہ آئے نا آقو سبحان اللہ اچھا اس آقا جی موڑ میں اے ویکے ملم یوسب کہ جائے نو قطرے مل جامنے من آخدا بالا لے یاد صاحبی جائے نو تا مل جامنے تے 1500 نا تے جائے نو نہ ملنے او نہ آکے نہ بالا لا دن تری نو او جائے دے ہتھاں تے لگے کھلن نا او آئی مسئلے کھلن تے جائے نو نہیں ملنے او نہ آتے آخنا یار ہاتھ تھگا کرو سانو ملن دیو ہائے ہائے او نہ مال کے نا او خوش کا ہاتھ تھالا تر ہاتھ تھالا نا مال کے تے موڑ فضالہ کا بہا واجہہو وجلدہو
اپنے چہرے تے مل لمنے تے اپنے جسم تے بھی مل لمنے یا ادا ویکھی تے او مشرک پکا مومن ہو گیا تے ساڈا نتیجہ اے نکلا کہ اے رسول اللہ دے صحابہ تعظیم کیتی ہے واضح لفظ قرآن وچ نہیں کہ لعاب یا فضلہ نقدہ یا پانی وضو دا چہرہ تے ملنا ہے حکم قرآنی نہیں قرآن وچ نہیں آیا صحابہ کیتا ہے انہاں سمجھا نبی دی تعظیم ہے انہاں کیتا ہے رسول بھی منع نہیں کیتا پسند فرمایا اللہ بھی پسند فرمایا چلو ایک اور مشہور حدیث سنانا توجہ میرا رکھنی مولا علی فتح خیبر اور جنگ خیبر تو واپس آ رہے ہیں نماز اثر اللہ دے نبی ادا کی تھی مولا علی پڑھنی ہے ایک بڑی ہزارہ ریتو سنائی میں نتیجہ کرنا ہے اللہ دے نبی علی دی گود وچ آرام فرما رہے ہیں اتنا تو سنی ودا نا تے آرام کردیا دیگر دی نماز دا جڑا ٹائم آنا او سورج ہٹھاں جاندا پیا جاندا پیا کہ کوئی نہیں مل لو تسلے نال مڑ اگلی گال کر زبایا مل لو کتوں آیا غلام محمد آ گیا چلو ببو آپ سمجھ جاسو حالی اپنی ایڈی عمر شمر کون نے 60 سال کوئی عمر نہیں دو دی بوم دیا میں کم دیا آپ 60 سال کوئی عمر ہے سمجھ جیسا ہے اللہ خیر کر سی حالی کوئی کدان تا سمجھ جاسو اور چلو ادان تا سمجھو جدن ملک الموت سانگ ساڑے تے چڑھا ادان تا سمجھ جاسو موڑ کوئی نہیں خیر ہے حالی 60 سال عمر کچھ نہیں ہوندہ لگے رہو وہی میں تو سا لگے رہا سو اتو بادشاہی لگا رہا سی جیڑا اس تو اتو آمنا اس تو وڈا توفہ آمنا میں جی میں ہون گنجے نو آدھے نے اوہ چنگا گنجا چنگا اوہ چنگا نواز شریف فلانا کیتا وہ آیا فلانا ہون ای جس لے وقت تو ڈاڈا ہے دایا تو سا کہتے اوہ گھوڑو چنگا اوہ نہ مراد چنگا اوہ چنگا جیڑا نہ پتہ لگتا پہ بندہ نہ بڈی ہو دیا نہ مچھا نہ داڑی اے ریاست مدینہ بنانا گا پھٹ لانا دے نہ مراد ریاست نہ منہ نہ متا تے جین پاڑو لتھا نہ مراد گل سن ایک بندہ ساڑا جگہ بندہ ہے دا من سوننا چاہ لیں دے دعا بندہ ہے او چوری کر دے او ساڑا دا من سوننا نہیں چاہیے او ساڑی عزت لوٹ دے وڈا چور کیڑا ہے عزت دا چور ہے نا اے نامراد ملک کھا جاوے ساتھو حلف لائے لوے ملک کھا جاوے پورا کھا جاوے یہ تو یہ جیندہ ہے نا ایک کھاوے سانو روپیہ نہ دے پورے پاکستان قرآن تے ہاتھ رکھا لوے ماروں لائے تے کھاوے سادرے جیڑے گھارج پائن اوہی ساڑے پیسے چاہ جاوے ساڑے رقبہ تے قبضے کرے سانو نوکر راکتے سادرو حال وہاوے ساڑے کول غلامیاں کراوے لانتی کھاوے ملک نو پر دارالامان بند کرے ہر برادری چک جیڑی چھوئر نس دیئے دارالامان پڑھا پیو روندہ بیٹھوں دا کچھ میں بے ہوش ہویا دارالامان دبوئے تے کھرڑیاں مار دا پیو بے ہوش ہویا پیا میں اکھی تک ہے جی ہاں اے بند کرے خسرے نو آکھو لانتی نو جیڑا کتا نو راتی رلے سما سمدہ بزرگ کتا نو سما سمدہ اے دارالامان تیرے گھاٹے چن فائدے چن تو کدے آپ دے ایم پی ایم نے نواکھا ہی بند کرا جیڑی ہے کری اتھے پہنچ جاوے بھامے بال نہ لیے تے بھامے آن بال لیے انہوں مڑو ایو خسرہ ہی نہیں کڑھا سکدا جی دے اس ہاں کرنی ہے انہاں کھنا ٹھیک ہے دو ڈالے اگو ہے نہیں دو پچھوں یہ دے اتھے کوئی گال نہ آوے انہوں توڑ پچھاؤ اور بند کراؤ ہے تو آڑے طاقت ماج چھٹے دے بھجے ودے انہوں نے 100 بندہ لائے تھے وار چبی ودیے تو جدو عزت جب پناہ لائیں دیئے اتھے نہیں تیرے وسیب نہ رل دا دارالامان دا بوا جا ملو پٹ دیو اٹنا لیٹ